اچھی نسبت نال قرآن لگو اعلیٰ ناسب تے منصوب جڑے اس نو سینے لاگے گر اے رب دے خاص محبوب اچھی نسبت نال قرآن لگو اعلیٰ ناسب تے منصوب جڑے اس نو سینے لاگے گر اے رب دے خاص محبوب تے اے دے وچ ضوابط زندگی دے زندہ رہن دے سب اسلوب یارو قرآن دے نال جنہ پیار کیتا اوہ بندے رب نو مطلوب مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ بڑی ہی مبارک مجلس ہے اور ایسی مجلس جس مجلس دے بارے نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے فرمایا سیدنا حضرت سدی بن اجلان ابو امامہ رضی اللہ عنہ کو بیان کر دیں نبی باغ نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد اندر اس ارادے نال آندا ہے میں کوئی خیر دی بات دین دی بات سکھن سکھان واسطے جا رہے ہیں اللہ رب العالمین نو او بندہ ایڈا پیارا لگدا ہے ایڈا چنگا لگدا ہے میرا مالک اس بندے نو اتنا اجر عطا کردا ہے کہ اللہ انہوں کامل حج دا ثواب عطا کر دیندے بغیر ویزے تو بغیر پاسپورٹ تو بغیر ٹکٹ تو حج دا پیکج یہ روزانہ لگ سکتا ہے فجر ٹائم بھی زور ٹائم بھی عصر ٹائم بھی مغرب ٹائم بھی عشاء ٹائم بھی کہ بندہ اپنے گھروں اللہ دے گھر آئے قرآن دی محفل اندر آ کے بیٹھے قرآن دیاں باتاں سکھے سکھائے ایک آیت کا ترجمہ بھی بندہ پڑھ کے چلا جائے نا تے نبی پاک دی حدیث دے مطابق اس بندے نو کامل حج دا ثواب مل جاتا اللہ رب العالمین اے پیکج سانو روزانہ لان دی توفیق عطا فرمائے حج دا سیزن چلدا پیا جتھے جلسے تے جانے نا اکثر لوگ ملدے نے کہندے نے جی حج دے شعر سنا دیا جی حج دے اشعار سنا دیا جے دعا کر دیا جے اللہ حج دی توفیق عطا کر دے او تے اللہ تعالیٰ وسائل عطا کرے تسی جتنے بھی آکے بیٹھے ہو بچے جوان بزرگ میری ماما بہنا اللہ سارے نو اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرمائے لیکن اگر اوتے جانا فی الحال نصیب وچ نہیں ہو رہا تے کم از کم پاکستان دے اندر رہ کے روزانہ ایک واری تے پیکج لا لیا کرو آکے قرآن دی محفل دے اندر بیٹھ کے قرآن دی آیت دا ترجمہ پڑھ کے چلے جایا کرو اللہ کامل حج دا ثواب عطا کر دے گا اور اس مبارک مجلس نو مزید اللہ تعالیٰ نے مبارک بنایا کہ ماشاءاللہ 13 حفاظ جنہاں اپنے سینیاں دے اندر اللہ دی پاک کلام قرآن پاک نو محفوظ کیتا میں سب تو پہلا مبارک بات پیش کراں گا ان طلبات دے ان حفاظ دے اساتذہ نو بالخصوص محترم قاری محمد ابو بکر محمدی صاحب حافظہ اللہ اور انہاں دے معاونین اساتذہ جنہاں ان بچیاں تے محنت کیتی ایک ایک لفظ ایک ایک حرف ایک ایک زبر ایک ایک زیر ایک ایک پیش ماشاءاللہ پورا تعارف پہچان کروا
فرما کے اللہ دی رحمت نال ان بچیاں دے سینیاں دے اندر اللہ دی رحمت نال قرآن پاک نو محفوظ کر دیتا ہے۔ مبارکباد دے حقدار نے ادارے دی انتظامیہ، معاونین، والدین اور اے بچے، اللہ تعالیٰ ساری زندگی انہاں بچیاں نو قرآن پاک دے نال سچی محبت نصیب فرمائے، قرآن پاک دی سچی وفا نصیب فرمائے۔ میرے ذمہ اج دی اس مجلس کے اندر جو عنوان لگایا گیا ہے کہ نبی پاک علیہ السلام دے صحابہ دا قرآن پاک نال تعلق کیسا سی، ایک بات ذہن نشین کیجئے، اس امت دے سب تو عظمت والے، سب تو مقام والے، سب تو شان والے جڑے افراد نے وہ اصحاب محمد نے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ نے انہاں دی سخاوت دیکھئے تے ساری کائنات تو اعلیٰ نظر آندی ہے، انہاں دی عبادت دیکھئے تے کائنات نالو اعلیٰ نظر آندی ہے، انہاں دا اٹھنا بیٹھنا، انہاں دا جہاد کرنا، ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ میری جماعت دا عظیم سرمایہ وکیل کتاب و سنت حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق شاجی صاحب حافظہ اللہ تشریف لے کے آئے، اللہ انہاں دا آنا مبارک بڑھائے، زیارت فرماؤ، اور میری تواڈی اج دی ملاقات دا سبب بن والے بڑے پیارے بھائی محترم بھائی خرم صاحب، اللہ انہاں دی زندگی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ آئیے توجہ کرنا، صحابہ دا قرآن پاک دے نال تعلق، حضرات جویں صحابہ دا ایمان مثالی ہے، ایویں صحابہ دا قرآن پاک نال تعلق بھی مثالی ہے۔ اللہ اکبر، آئیے توجہ کرنا، اے او خوش نصیب لوگ نے جنہ ڈائریکٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں اے قرآن پاک دی تلاوت سنی، میرے پیغمبر دی زبان وچوں قرآن سن کے یاد کیتا، میرے پیغمبر دی زبان وچوں قرآن سن کے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے تختیاں تے لکھیا، کھجوراں دے پتیاں تے لکھیا، پتھراں تے لکھیا، اللہ دی قسم ایڈے اخلاص نال سنیا، ایڈے اخلاص نال لکھیا، ایڈی محبت نال انہوں یاد کیتا کہ انہوں اللہ دی رحمت نال اس قدر امت تک پہنچایا کہ 1450 سال گزر گئے نے، جویں اڈ تو 1450 سال پہلے میرے پیغمبر دے قلب اطہر تے قرآن پاک نازل ہویا سی، آج بھی ان 13 حفاظ دے سینیاں دے اندر ان جی قرآن پاک محفوظ ہے۔ اس صحابہ دا تعلق سی قرآن پاک نال، اس صحابہ دیاں محبتاں سن اللہ دے قرآن دے نال، اور اللہ تعالیٰ نے اس سب تو پہلا قرآن پاک نبی پاک دے قلب اطہر تے نازل فرمایا، پھر نبی پاک نے اگے پڑھ کے صحابہ نو سنایا۔ لو برکت واسطے میں پہلے قرآن پاک دیاں کچھ آیات پڑھا، تہاڈا امام دادا ہوئے بڑی محبت نال بڑے پیار نال بات سماعت فرمانا، سون والا بھائی بیٹھا ہے تے میں کہاں گا آواز ذرا صاف کرو، اے جڑی ڈبلنگ ہو رہی شور ہو رہا ذرا کٹ کر دیو تاکہ کلی کلی گل دی سمجھ لگے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ ہو، درود پاک پڑھو صلی اللہ ہو۔ میں ایک کیا کہ سون دی آواز صاف کرو، یہ نہیں کیا کہ تو ہی چپ کر جو، درود پاک پڑھو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انہ لتنزیل رب العالمین نزل بگرق الامین علی قلبک لتکون من المنذرین۔ اللہ فرما دینے اس قرآن پاک نو نازل کرن والے رب العالمین لے کے آن والے جبریل امین اور نبی پاک نے السلام دے قلب اطہر تے اللہ تعالی نازل فرمایا۔ قرآن پاک عظمتاں والی کتاب، شانہ والی کتاب، رب تعالی نے قرآن پاک نو نازل کرنا چاہیا تے دل دا انتخاب کیتا سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان کر دینے، میرے پیغمبر السلام دے صحابی فرماتے ہیں ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد خیر فی قلوب العباد۔ اللہ تعالی نے کائنات دے لوگاں دے دل ویکھے،
سارے دلوں تو سونا دل اللہ تعالیٰ نو سونے محمد پاک دا نظر آیا اللہ تعالیٰ نے اس واسطے نبی پاک نے صلوات و سلام نو نبوت دے رسالت واسطے پسند کیتا پھر نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کیتا پھر نبی پاک تو بعد اللہ تعالیٰ نے کائنات دے لوگاں دے دل ویکھے سونے دے دل تو بعد اللہ تعالیٰ نے سب تو زیادہ خیر والے دل نظر آئے تے نبی پاک نے صلوات و سلام دے صحابہ دے دل نظر آئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں نے نبی پاک نے صلوات و سلام دی زبان پاک وچوں قرآن سنیا تے اپنے سینیاں دے اندر محفوظ کیتا ادھر قرآن سن دے جاندے سن تے قرآن صحابہ دے دلاں تے اثر کردا جاندا سی اور قرآن بھی اس بات دا اعلان کر رہے ہیں اللہ فرماتے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبکم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ فرمایا ایمان والیاں دے سامنے جدوں ساڈا ذکر کیتا جاندے ساڈیاں آیتاں پڑھیاں جاندیاں نے ایک قرآن سن کے اللہ دا ذکر سن کے انہاں دے دل کمب جاندے نے تے ایمان ود جاندے نے تے اللہ دی ذات تے توکل کردے نے سنیا جے نبی پاک نے صلوات و سلام دے صحابہ دا قرآن پاک نال تعلق مسند احمد دی روایت سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کردے نے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی فرماندے نے سیدنا حضرت عثمان بن مدعون رضی اللہ تعالی عنہ دے حوالے بیان کردے نے ایک دن نبی پاک نے صلوات و سلام مکہ المکرمہ دے اندر اپنے گھر دے شین دے اندر تشریف فرما نے جنہاں لوگاں مکہ ویکھے انہاں میرے پیغمبر نے صلوات و سلام دی رہائش بھی ویکھی ہے رحمت کائنات نے صلوات و سلام اپنے گھر دے شین دے اندر بیٹھے نے اس دوران سیدنا عثمان چل دے آئے میرے پیغمبر دے سامنے تو گزرن لگے نا تے آپ فرما دے عثمان آڈا میرے کوڑا کے بیٹھ جاؤ حضرت عثمان نے گلے تک کلمہ نیچی پڑھیا مسلمان نیچی ہوئے چل دے نبی پاک نے صلوات و سلام دے کوڑا کے بیٹھ گئے میرے پیغمبر نے صلوات و سلام دے نال گلاں کر لگ گئے اس دوران نبی پاک نے صلوات و سلام تے وحی دی کیفیت تاری ہوگی میرے پیغمبر نے اپنا رخ انور آسمان وال اٹھا لیا آہستہ آہستہ نبی پاک نے صلوات و سلام دا چہرہ زمین والا آنا شروع ہو گیا ایک جگہ تے لے آ کر کے نبی پاک نے اپنی نظراں جما دیتیاں انج نبی پاک تشریف فرما نے جویں کو بندہ گل کردا پے تے آپ دی بات تو توجہ دے نال سن دے پے نے کچھ دیر تو بعد نبی پاک نے اپنا رخ انور اٹھایا آسمان وال میرے پیغمبر نظراں لے کر کے چلے گئے پھر زمین وال نظراں لے آندیاں وہی دی کیفیت ختم ہوئی نہ عثمان بن مدعون کہنے لگے سونےو میں پہلے بھی تواڈے کول آ کے بیٹھیا کرنا وا انج دی کیفیت تواڈی کدی نہیں ویکھی جویں دی کیفیت اج ویکھی ہے میرے پیغمبر فرماندے نے عثمان تو کی کیفیت ویکھی ہے عثمان نے سارا سلسلہ بیان کیتا سونےو پہلے تسی اپنے رخ انور نو آسماناں ول اٹھایا پھر زمین تے ایک جگہ تے لے آ کے نظراں گاڑ دتیاں پھر آسماناں دی طرف ویکھیا گل کی ہے میرے پیغمبر فرماندے نے عثمان میرے کول اللہ دا قاصد آیا سی میرے پیغمبر عثمان کہندے نے سونے اللہ دا قاصد فرمایا کہاں اللہ دا قاصد آیا سی سونے اللہ دا قاصد آیا سی تے کی لے کے آیا سی میرے پیغمبر فرماندے نے اللہ دا قاصد آیا سی تے میرے کول اللہ دا قرآن لے کے آیا سی کی لے کے آیا سی قرآن لے کر کے آیا سی ایتھے ایک گل سمجھن والی ہے کئی بندے بیوقوف کہندے نے جناب جبریل نے آنا علی کوڑے سی تے بھول کے نبی کوڑے چلا گیا نا اللہ دی قسم اللہ فرماندے نے نادا لبے گر روح الامین اسی قرآن پاک نو روح الامین دے ذریعے نازل کیتا ہے اس فرشتے دے ذریعے نازل کیتا ہے جڑا امانت والے بلکہ صحیح بخاری کتاب و تفسیر دے اندر آندے نبی پاک
علیہ السلام تے جو وحی دا سلسلہ شروع ہویا نا تے کچھ دیر وقفہ پہ گیا جبریل امین قرآن پاک لے آن دے اندر کچھ جناب انہاں دیر کیتی نا تے نبی پاک فرماندے نے جبریل قرآن جلدی لے کر کے آ کر قرآن اتردا نہیں تے میں بے قرار ہو جانا وا تے جبریل نبی پاک نو کہندے نے وما نتنزل الا بامر ربک سونیو اسی اپنی مرضی نال آسماناں تو نہیں آندے جدوں وی آنے تے اللہ دے حکم نال زمین تے آنے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام فرماندے عثمان اللہ دا قاصد آئے تے اللہ دا قرآن لے کر کے سنیا جے توجہ کریا جے نبی پاک عثمان بن مظعون کہندے نے سنیو اللہ دا قاصد جو لے کر کے آئے مینوں بھی پڑھ کے سناؤ نا تے میرے پیغمبر پڑھتے نے ان اللہ یامر بالعدل والاحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ میرے پیغمبر نے قرآن پڑھ کے سنایا نا تے حضرت عثمان کہندے نے بس ایک آیت سنیے میں نبی پاک علیہ السلام دی زبان وچوں تے میرے دل کے اندر ایمان قرار پکڑ جاندا ہے میرے دل کے اندر نبی پاک دی محبت پیدا ہو جاندی ہے اس واسطے تے اللہ دا قرآن کہندا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون ایک آیت سن کے حضرت عثمان نے قرآن نال یاریاں لا لیاں نے تے پھر ساری زندگی قرآن پاک نال تعلق مضبوط رکھے آئے اے میرے 13-14 خفات بیٹے اللہ انہاں دیاں زندگیاں دراز فرمائے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بڑھائے میں پیغام دیواں گا انہاں بیٹیاں نو تے انہاں دے والدین نو اپنے بچیاں نو ساری زندگی واسطے قرآن پاک نال جوڑنے چند مہینیاں تے چند سالاں واسطے نہیں ساری زندگی واسطے قرآن پاک واسطے اپنے آپ کو وقف کر دینے حضرت عثمان نے قرآن پاک نال یاری لگائی ہے اللہ دی قسم حدیث پاک جندر آمدے میرے پیغمبر علیہ السلام مکہ ہجرت کر کے مدینہ پاک آگئے نے حضرت عثمان بن مظعون رضی اللہ عنہ بھی مدینہ پاک آگئے نے ایک دن انہاں دی بیوی چل دی نبی پاک کوڑائی آکے کہندی ہے سونے عثمان نو کچھ سمجھاؤ ساری رات مسلے تے کھڑا ہو کہ قرآن ہی پڑھدا رہندا ہے مینوں ٹائم ہی کوئی نہیں دیندا یعنی دنیا نو چھڑ دیتا ہے تے قرآن پاک نال یاریاں لا لیاں نے ایسا تعلق ہے صحابہ دا قرآن پاک نال ایسا پیار ہے صحابہ دا قرآن پاک نال سن دے جاندے نے تے اللہ دی قسم قرآن نو سینے لگاندے جاندے نے دیکھو وجہ صحابہ قرآن نال جڑ گئے نے اللہ نے روچیاں کر دیتا ہے آئے ابو بکر سن تے قرآن نال جڑے نے صدیق بن جاندے نے آئے عمر سن قرآن سینے لگایا ہے تے فاروق بن جاندے نے آئے عثمان سن قرآن سینے لگائے تے شرم و حیا دے پیکر بن جاندے نے آئے علی سن قرآن سینے لگائے تے شجاعت تے جرت تے تمغے مل جاندے نے آئے عبداللہ سن قرآن سینے لگائے 13 سال دی عمر کے اندر مفسر قرآن بن جاندے نے آئے بلال سن قرآن سینے لگائے چل دے زمین تے نے پیران دا کھڑا کر اب دے جنت دے اندر سڑائی دیندا ہے
یہ میرے پیغمبر دے یاراں دا قرآن پاک نال تعلق ہے، یہ میرے پیغمبر دے صحابہ دا قرآن پاک نال تعلق ہے۔ ابو داؤد دی روایت ہے، سیدنا قدر تے ابو سعید خدری رضی اللہ عنہ بیان کر دینے، رحمت کائنات علیہ السلام دے صحابی فرما دینے، ایک دن میرا دل کیتا میں مسجد نبی دے اندر جاواں تے انہاں صحابہ نو ذرا انہاں دی مجلس دے اندر جا کے بیٹھا نا جڑے سارا کچھ قربان کر کے مسجد نبی دے اندر جنا کے ڈیرے لگا لینے، سارا کچھ چھڑ دیتا ہے، قرآن نال یاریاں لگا لیاں نے، قرآن دی محفل دے اندر بیٹھ گئے نے، قرآن پاک نال محبتاں پا لیاں نے، اور گجراں والے تے رہن والیو، دار الفجر دے اندر آن والیو، یاری انج دی لاؤ قرآن پاک نال جویں دی صحابہ نے لگائیے۔ ابو سعید فرماندے نے میرا دل کیتا انہاں کمزور کاریاں دی مجلس کے اندر، ماڑے تے غریب کاریاں دی مجلس کے اندر تے جا کے بیٹھا نا، فرماندے نے انج میں چلدا مسجد نبی دے اندر چلا گیا وا تے میں ویکھیا کہ اج نبی پاک دے صحابہ جناب اکٹھے ہو کے بیٹھے نے تے ایک بندہ قرآن پڑھدا پے تے باقی سارے قرآن سندے پے نے۔ گجراں والے ہو اللہ دی قسم فیصلہ بدوایا طالب علم ایک گل سمجھانا چاہندے، جنہ قرآن پاک دی عظمت نو سمجھیا نا پاویں انہاں کولے پہنن واسطے ون سمنے جوڑے کوئی نہیں سن، لیکن قرآن پاک پڑھ دیاں تھکیاں نہیں سی کر دے۔ حضرت ابو سعید فرماندے نے میں ویکھیا اے صحابہ ایک دوسرے دی اوٹ لے کے بیٹھے نے تے اوٹ لین دی وجہ کی ہے انہاں کولے کپڑا اتنا کوئی نہیں کہ اپنا ستر چھپا لین، ایک دوسرے دی اوٹ دے اندر سواب تے بیٹھے نے کہ انہاں دا ستر چھپ جائے، ایک دوسرے دی اوٹ دے اندر اس واب تے بیٹھے نے کہ انہاں دا جسم چھپ جائے۔ آج تے ماما پانچ سوٹ استری کر کے سیب دے اندر ٹنگ دیندیاں نے، یہ میرا پتر قرآن پڑھواتے جاندا ہے، میرا بیٹا حدیث پڑھواتے جاندے۔ اوے بیٹے ہو خوش نصیب ہو، اللہ نے سہولتاں دتیاں نے، ماپیاں تے سائے سلامت رکھے نے، نعمتاں دتیاں نے تے رب دیاں دتیاں نعمتاں کھا کے بھی قرآن نال ٹٹو تے دے نال وڈی بد نصیبی کوئی نہیں۔ او نبی پاک دے صحابہ سن جڑے ایک جوڑے دے اندر زندگی گزار کر کے قرآن پاک نال یاری لگا کے وکھا گئے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو سعید فرماندے نے میں بھی انہاں دی مجلس کے اندر بیٹھ گیا، او قرآن والیاں دی محفل دے اندر بیٹھیا کر، اللہ دی قسم انہاں نسبتاں نو بھی رنگ لگ جاندے نے۔ صحیح مسلم دی روایت ہے میرے پیغمبر نے فرمایا جدوں کو قوم اللہ دے گھراں دے لوگ کسے گھر کے اندر اکٹھے ہو کے بیٹھے نے، الذین یتلون کتاب اللہ ویتدارسون بینکم، فرمایا اللہ دا قرآن پڑھتے نے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے نے، دین سکھ دے سکھاندے نے، قرآن دی محفل دے اندر بیٹھن والیاں تے اللہ تعالی انعام کی کردے، فرمایا نزلت علیہم السکینہ، آسمان تو کائنات رب سکینت نازل کر دے، وغشیتہم الرحمہ، آسمان تو اللہ دیا رحمت آکے نہ ٹھانپ لیندیاں نے، وحفتہم الملائکہ، آسمان تو فرشتے آکے بھی انہاں دے نال آکے بیٹھ جاندے نے، انہاں اپنے گھیرے دے اندر لے لیندے نے، وذکرہم اللہ فی من عندا، اس زمین تے بیٹھ کے اللہ دا قرآن سناندے نے، تے فرشتے جا کے اللہ دے سامنے نہ خوش نصیباں دا ذکر کردے نے۔ قرآن والیاں دی محفل دے اندر کدی بیٹھ کے ویکھتے صحیح نہ اللہ کیویں تیرے دل نو اطمینان عطا کر دے، اللہ تیرے دل نو کیویں سکون عطا کر دے۔ حضرت ابو سعید فرماندے نے میں بھی انہاں دی مجلس کے اندر بیٹھ گیا وا، اس دوران نبی پاک چلدے آئے نا، جڑا نبی پاک دا قرآن دا قاری قرآن پڑھیا سی انہیں تلاوت بند کر دیتی ہے۔ رحمت کائنات فرماندے نے او کی کر دے پیسوں سونیو قرآن سن دے پیساں، میرے پیغمبر فرماندے نے ذرا حلقہ بنا لو، انہیں صحابہ نے حلقہ بنا لیا، انہاں قرآن دے قاریاں دی مجلس کے اندر میرے پیغمبر آ کے بیٹھ جاندے نے، تے آپ فرماندے نے مبارک ہوئے قرآن دے قاریو، مبارک ہوئے قرآن پڑھنے والے ہو۔ میرے پیغمبر فرماندے نے 500 سال پہلا اللہ
تعالی باقی لوگوں نالوں تانوں جنت وچ داخل کر چھڈے گا۔ اللہ اکبر۔ ایک ایک جوڑے دے اندر بھی صحابہ قرآن پاک نال تعلق نبھائے، ایک ایک جوڑے دے اندر بھی صحابہ قرآن نال یاریاں لگا کے وکھائیاں نے۔ قرآن نال جڑ جو جویں صحابہ جڑے نے۔ ایک اور مثال لیجئے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں حدیثاں اس بات تے تانوں سناندا پیا کیونکہ میرے تو پہلا تسی نعتاں بڑیاں سن لیاں نے۔ میں انشاءاللہ محبت نال جڑا میرا وقت ہے نا میں چاہنا کچھ تانوں سنا جاواں، اللہ دے قرآن دیاں گلاں کو نبی پاک دیاں حدیثاں سنا جاواں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ عنہا بیان کر دیا نے جدوں سیدنا حضرت جعفر تیار رضی اللہ عنہ بادشاہ نجاشی دے دربار دے اندر گئے نا تے بادشاہ نجاشی کہن لگیا جعفر مینوں پتہ لگیا تسی اپنا مذہب بھی چھڑ دیتا ہے تے میرا مذہب بھی قبول نہیں کیتا، کو نواں مذہب اختیار کر لے۔ حضرت جعفر فرمان لگے او نجاشی بادشاہ اسی او کوئی مذہب منے جڑا اللہ نے آسماناں تو قرآن دی شکل جمدر نازل کیتا ہے۔ تے نجاشی بادشاہ عیسائی مذہب نال تعلق رکھن والے کہندا ذرا مینوں بھی قرآن پڑھ کے سنانا، ذرا میرے سامنے بھی ذرا قرآن پاک دی تلاوت کرنا۔ یار کو کمال دی گل نہیں کہ میں مسجد دے کسے بھی مسجد دے اندر میں بیٹھ کے قرآن پڑھاں تے سامنے جناب بھابی بیٹھے ہون، دیوبندی بیٹھے ہون، بریلوی بیٹھے ہون، مسلمان بیٹھے ہون، اے کوئی کمال دی گل نہیں۔ کمال اے وے کہ عیسائیاں دا دربار ہے تے قرآن پڑھن والا سونے محمد دا یار ہے۔ عیسائیاں دا دربار ہے تے قرآن پڑھن والا میرے پیغمبر دا یار ہے۔ اللہ اکبر۔ حضرت جعفر نے قرآن پڑھنا شروع کر دیتا ہو، میں تے اکثر کہندا ہوں نا ہووے قرآن نال پیار کرن والا، ہووے قرآن نال محبت کرن والا، اللہ اس بندے دی کنڈ نہیں جے لگن دیندا، اللہ انہوں پریشان نہیں جے ہون دیندا۔ حضرت جعفر عیسائی بادشاہ دے دربار دے اندر قرآن پاک پڑھنا شروع کر دیندے نے، پڑھ دینے اعوذ باللہ من الشیطان الرجیم کاف غایا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا۔ قرآن پڑھتے جا رہے نے، پڑھتے ہیں پہنچے نا، پڑھتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك ليهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا وحملته فانتبذت به مكانا قصيا وأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا فقلت نسيا منسيا وأجاءها المخاض إلى جذع النخلة
نخلا قالت یا لیتنی مت قبل غادا وقلت نسیا منسیا وناداها من تحتها الا تحزنی قد جعل ربك تحتك سریا وخذي الیک بجذع النخلہ تساقط علیک رطبا جنیا وکلی واشربی وقرری عینا فإما ترین من البشر احدا فقولی انی نذرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا واتت به قومها تحمل قالوا یا مریم لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا اللہ دی قسم عیسائیاں دے دربار دے اندر میرے پیغمبر دا یار قرآن پڑھے مسند احمد الباب نے یہ بادشاہ بھی روندا پہ یہ دے جڑے درباری تے خواری نے اینڈ کتاباں تے صحائف کھول کے بیٹھے نے رو رو کر کے ان اپنے سامنے کتاباں رکھیاں نے گلیاں کر دیتیاں نے تے اللہ نے 7ویں پارے دے اندر عیسائی بادشاہ دے دربار دے منظر نو بیان کیتا ایک قرآن سن رہے سن اللہ فرماتے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ جتنے بھی دربار دے اندر بادشاہ سمیت بیٹھے سن سارے روندے جاندے سن تے کہندے جاندے سن ربنا آمنا ربنا آمنا پھر اللہ دا قرآن سچ کہہ رہے نا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا ہون تک دی میری تقریر دا اگر میں خلاصہ بیان کران تینج کہہ لینے وچ قرآن تشیر مٹھا سا بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے سننا ٹھہرے تے کہو سبحان اللہ انج سبحان اللہ او تسی بول دے نہیں ذرا مبنا سجا چکے کو سبحان اللہ وچ قرآن تشید مٹھا سا بھریاں نے جان جگر دل میری اکھیاں ٹھریاں نے دل دی گئے تسکین تو رج رج پڑیا کر دل دی گئے تسکین تو رج رج پڑیا کر رفت بلندی اس وچ غاسل کریا کر جو لڑ لگیاں اوہ سجنا تریاں نے جو لڑ لگیاں
لگیاں او سجنا تریاں نے وچ قرآن تسیر مٹھاسا بھریاں نے اللہ تے قاری صاحب ذرا قرآن پڑھائے اللہ تے قرآن دیاں کیا باتاں نے اللہ تے قرآن دیاں کیا باتاں نے جنوں منیا جنہ دیاں جماعتاں نے دل تے کردہ اثر تسیراں بڑیاں نے وچ قرآن تسیر مٹھاسا بھریان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دے صحابہ دا قرآن پاک نال تعلق آئیے صحابہ قرآن سن دے سن تے دل لا کے سن دے سن پھر اللہ دی قسم قرآن پاک نو سنن تو بعد ایڈیاں تلاوتاں کیتیاں نے تے ایڈے پیار نال کیتیاں نے ایڈی محبت نال کیتیاں نے صحابہ زمین تے بہ کے قرآن پڑھ دے سن انہاں دے قرآن پڑھن دیاں آوازاں جنت دے اندر سنائی دیندیاں سن ایڈا سونا تعلق میرے پیغمبر صلوات و سلام دے یاراں دا قرآن پاک نال مانڈی عائشہ رضی اللہ تعالی بیان کر دیا نے میرے پیغمبر صلوات و سلام دی زوجہ محترمہ فرما دیا نے ایک دن رات دا وقت تے میں کر کے نبی پاک نے صلوات و سلام دے واسطے کوئی چیز لین واسطے گئیاں کچھ دیر ہو گئی نا اللہ اکبر اللہ تے رحمت تے کائنات نے صلوات و سلام دے کول واپس آئی آپ فرما دے عائشہ بڑی دیر لگا کے آ گئی ہے سونے آؤ نہ درہ میں تنو مندر بکھانیاں رحمت کائنات نے صلوات و سلام نو نال لے آؤ تے میرے پیغمبر ارداں کر دیا نے سونے درہ سنو تے شہینہ مسجد نبی دندر کڈا سونا قرآن پڑھیا ڈاری ہے تے میرے پیغمبر بھی کان لا کے قرآن سن لگ گئے تے رحمت کائنات نے صلوات و سلام نے قرآن سنے آؤ تے آپ فرما دینے الحمدللہ الحمدللہ قرآن دے کاریو خوش ہو دو میرے پیغمبر قرآن پڑھن والے ہیں تیرا دی گئے نے میرے پیغمبر قرآن پڑھن والے نے پیار کرن والے آپ فرماتے ہیں اللہ تیرا لاکھ شکر ہے محمد دی امت دے اندر ایڈے سونے قرآن دے کاری پیدا کر دیتے نے اللہ اکبر اللہ ایک دن نبی پاک نے صلوات و سلام دے پیارے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ اینڈ نبی پاک دے پیچھے اس فجر دی نماز پڑھی نا تے رحمت دے ادھر ویکھیا جے توجہ کرنا نبی پاک نے صلوات و سلام فرماندے نے ابو موسیٰ رات اسی تواڈے محلے دے اندر گئے ساں میں تے عائشہ تواڈے محلے دے اندر گئے ساں تے تیرے گھر دے دروازے تو اسی گزرے ہاں تے تیرے گھر دے اندر قرآن پڑھیا ڈاریا سی تے اسی اوتھے کھڑے ہو کے تیرا قرآن سنے ابو موسیٰ تینو تے اللہ تعالی نے در تے داؤد علیہ السلام دی آل جیسیاں آوازاں دتیاں نے تے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی کہندے نے سونے ہو اگر مینوں پتہ ہوندا تسی اللہ دا قرآن سن دے پیو اما عائشہ اللہ دا قرآن سن دیاں پیاں نے تے میں ہور لے نال قرآن پڑھدا میں ہور ترنم نال قرآن پڑھدا اللہ اکبر اللہ میرے پیغمبر دے یاراں نے قرآن پاک نال ایسا پیار کیتا ہے ایسیاں محبتاں کیتیاں نے رحمت کائنات نے صلوات و سلام نے ایک جنگ دے موقع تے اپنے دو مہاجر تے انصار صحابیاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں ایک دا نام حضرت عباد بن بشر رضی اللہ عنہ انصاری صحابی نے ایک دا نام حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ مہاجر صحابی نے دو میں صحابی بڑے شان والے حضرت عمار دی گل کرانا صحیح بخاری پاک کے اندر آمد آئے میرے پیغمبر صلوات و سلام جدو مسجد نبی دی
تمیر کر رہے سن نا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابہ پتھر اٹھا کر کے لے آ رہے سن تے میرے پیغمبر بھی پتھر اٹھا رہے سن صحابہ بھی اشعار پڑھ رہے سن تے میرے پیغمبر بھی اشعار پڑھ رہے سن آپ پڑھ رہے سن اللہم ان الاجر اجر الاخرہ فاغفر للانصار والمہاجرہ اللہ سونیا اصل مزدوریاں تے آخر دیاں مزدوریاں نے اصل اجر تے آخر دا جرے اللہ انصار نو بھی معاف کر دے تے مہاجرن نو انصاف معاف کر دے اس دوران نبی پاک نے ویکھیا باقی صحابہ ایک ایک پتھر اٹھا کے لے آ رہے سن مسجد نبی دی تعمیر واسطے تے حضرت عمار بن یاسر دو دو پتھر اٹھا کر کے لے آ رہے سن اس دوران حضرت عمار دے جسم تے مٹی پینا تے میرے پیغمبر اپنے ہتھاں نال حضرت عمار دے جسم تو مٹی صاف کر رہے سن عباد بن بشر و صحابی نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے کولو ایک دن رات ہنیری رات اٹھے نے گھر جانا چاہیا فرماندے نے قدر گنیری رات سی کچھ نظر نہیں سی پہ آندا اچانک روشنی ہوئی ہے اچانک لائٹ ہوئی ہے اسی اپنے گھراں دے اندر پہنچ گئے ہاں تے پھر لائٹ بند ہو گئی ہے عظمت والے صحابی نے اے عباد بن بشر حضرت عمار بن یاسر انہاں دی ڈیوٹی دیاں پہرے داریاں لگ گئیاں نے اللہ اکبر اللہ حضرت عباد بن بشر دیواری آئی نا اللہ اکبر اللہ حضرت عمار نو کہنے لگے یار تو سو جا میں پہرے داری کرنا انہاں پہرے داری کرنی شروع کر دی تھی اللہ دا واسطہ جے توجہ کرے آج جوان واسطے پیغام ہے اور راتاں ٹک ٹاک تے برباد کرنے والے ہو راتاں فیس بک تے یوٹیوب تے برباد کرنے والے ہو جگتاں سن کے ساری رات گزار دین والے ہو فلماں تے ڈرامے تے مجرے ویکھ کے ساری رات گزار دین والے ہو نبی پاک دا صحابی ہے تے مجاہد بن کے پہرے دار بن کے کھڑے ایک صحابی سو جاندے نے تے دوسرے پہرے دار بن کے کھڑے نے دل وچ خیال آیا یار ویسے بھی تے کھڑاونے کیوں نہ ہوئے اللہ دے سامنے کھڑے ہو کے نماز پڑھی جائے تے نماز دے اندر اللہ دا قرآن پڑھیا جائے اللہ اکبر اللہ اور میں کہندا نو قرآن دا کاری کا قرآن دا کاری ہے جڑا رات نو اٹھ کے اللہ دی قسم نماز دے اندر قرآن نہیں پڑھدا او کا قرآن دا کاری ہے جدے اندر قرآن سینے دے اندر قرآن بھی محفوظ ہے رات نو اٹھ کے تو رکھتا بھی رب دے سامنے قرآن پڑھ کے گزار نہ سکے حضرت عباد بن بشر نے قرآن پاک دیاں تلاوت شروع کر دیتیاں سورہ کاف پڑھنی شروع کر دیتی کیا مندر ہوئے گا جدو نبی پاک دے یار دی زبان تے رب دا قرآن ہوئے گا پڑھتے ہونگے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی انزل علی عبدہ الکتاب پھر کو او انج بولو جویں شیراں تے بول لو کھچ کے کہو الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب علی عبدہ الکتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث يسفا إنا جعلنا ما على الأرض
الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا میرے نبی پاک علیہ السلام دے صحابی قرآن پڑھتے جا رہے ہیں ادھر دشمن نے تاک لائی تیر برسانے شروع کر دیتے تیر کھاندے جاندے نے تے قرآن پڑھتے جاندے نے تیر کھاندے جاندے نے تے قرآن اتھے تے نماز دے اندر کیڑی آ کے کاٹ لوے تے اسی نماز دے اندر بے قرار ہو جانے وہاں صحابی آ تیرے قرآن نال تعلق تو صدقے جاواں وہاں نبی دیا یارا تیریاں قرآن پاک نال یاریاں تو صدقے جاواں قرآن پڑھتے جاندے نے تے تیر کھاندے جاندے نے تے جسم وچوں کڈ کے سٹ دے جاندے نے آخر دو مختلف روایتاں دے مختلف الفاظ نے ایک روایت دے مطابق انہاں اپنی نماز مکمل کیتی ایک روایت دے مطابق انہاں دے جسم وچوں خون نکلیا نا جڑے قریب صاحب حضرت عمار بن یاسر لیٹے سن انہاں دے جسم نو لگیا جو بیدار ہو گئے اللہ اکبر فرماندے نے یار تو پہلے مینوں کیوں نہیں جگایا تو پہلے مینوں کیوں نہیں بیدار کیتا حضرت عباد فرماندے نے میں اس بات نے نہیں جگایا میں سورہ کاف دیاں کر رہا شاں میں نو سرور اتنا آ رہا سی میرا دل نہیں کیتا میں قرآن پاک دی تلاوت بند کر دے ماں یہ دے تو پتہ لگ دے اور جڑا قرآن دا کاری ہوئے قرآن پڑھ دیا ایٹی لذت محسوس ہوں دیئے پھر دیران دے زخمی بندے نو پھول جاندے نے پھر دیران دے دکھوی بندے نو پھول جاندے نے قرآن کہتا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت جڑ جو اللہ دے قرآن نال جڑ دو جنہیں نبی پاک دے صحابہ جڑے نے میرے سامنے کئی سارے واقعات کئی ساریاں حدیثاں لیکن میں گل مکانا چاہنا حضرت ڈاکٹر صاحب تشریف لے کے آئے نے میں نے ایسا موضوع دیتا جے اللہ دی قسمیں بلا مبالغہ گل کرنا ہن شروع کی جاندے فجر تک صحابہ دا قرآن نال تعلق بیان کرا اللہ دی رحمت اتنا کو اللہ دی توفیق نال بیان کر سکنا صحابہ دا تعلق قرآن پاک نال لیکن آخری بات تواڈے سامنے رکھنا چاہنا کسے پاسے گل لانا چاہنا میرے توڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت مصعب بن عمیر رضی اللہ عنہ اسلام دے پہلے مبلغ اسلام دے پہلے کاری جڑے مکہ المکرمہ تو مدینہ منورہ تشریف لے کر کے آئے اے او کاری ہے اے دین داؤ مبلغ ہے یہ تو کلمہ نہیں سی پڑے آؤ اللہ دی قسم ایڈے وانو سونے جوڑے پان والا انہاں دے جوڑے شام تو سپیشل تیار ہو کر کے آ کر دے ایڈیاں مہنگیاں خوشبوئاں لگان والا مکے دے بازار دے اندر گزر جاندا سی تے لوگ کہندے سن اج ساڈے گلی تے بازار دے مصعب بن عمیر گزر گئے نے اج مکے مدینے جا رہے نے کی لے کے جا رہے نے اللہ دا قرآن لے کے جا رہے نے چل دیاں مدینہ پاک دے اندر پہنچے نا حضرت اسد بن درارہ رضی اللہ تعالی دے گھر دے اندر قیام کیتا پھر تین سرداراں ملاقاتاں کیتیاں حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ حضرت اسید بن حذیر رضی اللہ عنہ حضرت سعد بن عبادہ تین سرداراں ملاقاتاں کیتیاں انہاں تین سرداراں وچ ایک سردار بول کر کے کہن لگا مصعب چلا جا واپس چلا جا ورنہ اسی تینوں قتل کر دیاں گے حضرت مصعب بن عمیر رضی اللہ عنہ کہندے یار ایک باری میری گل تے سن لو میں کی کہن واسطے آیا کس سلسلے دے اندر آیا اچھا سنا نہ کی گل سنانا چاہنے اللہ دی قسم ابن خشام سیرت ابن شام دے اندر لکھ دینے حضرت مصعب بن عمیر رضی اللہ عنہ انہاں تیناں سرداراں دے سامنے اللہ دا قرآن پڑھے تینے
سردار بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے، تینہ سرداراں دے تینے قبیلے بھی مسلمان ہو جاندے نے۔ ایسا اثر کیتا قرآن نے، جڑے تھوڑی دیر پہلے قتل دیاں دھمکیاں لاندے پیسن، ہن آپ بھی مسلمان ہو گئے نے، تینہ دے قبیلے بھی مسلمان ہو گئے نے۔ انہاں سرداراں وچ ایک سردار دا تذکرہ کرنے جنہاں نو حضرت اسید بن خدیر انصاری رضی اللہ عنہ کیا جاندے، کہ نبی پاک نال بڑی محبت کرنے والے ایک دن مدینہ پاک دے انصار دے محلے دے اندر پڑے یاراں بیلیاں دے اندر بیٹھے کھڑے نے تے گلاں کردے پے نے، گلاں دے اندر اپنے یاراں دوستاں نو خساندے پے نے۔ اس دوران نبی پاک تشریف لے کر کے آئے، آپ نے ہاتھ دے نال چھڑی پکڑی سی، حضرت اسید دی کوکھ دے اندر لگائی نا تے مڑ کے ویکھیا تے خاموش ہو گئے۔ تھوڑی دیر بعد نبی پاک فرماتے ہیں اسید میں تیری کوکھ دے اندر چھڑی لگائی ہے، اگر تینوں تکلیف لگی ہے تو میں دنیا تے بدلہ دین واسطے تیار آ جی، میرے کولوں بدلہ لے لے۔ اسید کہندے نے جی سونے ہو میں تواڈے کولوں اج ہی بدلہ لینے۔ نال دے بیلی سجن کہن لگے اسید ساڈے کولوں بدلہ لے لے جڑا لینا ہے، ہن تو نبی پاک کولوں بدلہ لویں گا؟ کہندا ہاں میں نبی پاک کولوں بدلہ لواں گا۔ آپ فرماندے نے اسید میں آدراں لے لے بدلہ۔ حضرت اسید فرماندے نے سنیو جدوں تسی میری کوکھ دے اندر چھڑی لگائی نا میرے جسم تو کپڑا ہٹیا ہویا سی، میرے پیغمبر نے انج کر کے اپنی کوکھ تو کپڑا اٹھا لیا۔ حضرت حسین نے چھڑی چھٹ دیتی ہے تے دوڑ کر کے میرے پیغمبر دے جسم نو چمبڑ جاندے نے، نالے چمی جاندے نے تے نالے کہندے نے سنیو میں کدوں بدلہ لینا چاہندا سا، میں تے اپنا جسم تواڈے جسم نال مس کرنا چاہندا سا، میں تے اپنا جسم تواڈے جسم نال لگانا چاہ۔ کیا منظر ہوئے گا؟ مدینے دا بدار ہوئے گا تے حسین میرے پیغمبر نال پیار دیدار کر دے ہونگے۔ اے مدینے دی کو رات کھندی محفل رات کھندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی، مدینے دی کو رات کھندی محفل رات کھندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی، صدیق نقیب کھندے آقا خطیب کھندے، محفل چ بیٹھے ہوئے ساڈے جے غریب کھندے، صدیق نقیب کھندے آقا خطیب کھندے، محفل چ بیٹھے ہوئے ساڈے جے غریب کھندے، بلال نو ویکھنے دی، بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات کھندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی، مدینے دی کو رات کھندی محفل رات کھندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی۔ اور آقا جی امام کھندے پیچھے اے غلام کھندے، آقا جی امام کھندے، آقا جی امام کھندے پیچھے اے غلام کھندے، آقا جی امام کھندے پیچھے اے غلام کھندے، مدنی دی آواز کھندی مسجد نبوی وچی کھڑی او جماعت کھندی۔ اللہ اللہ میں قربان جاواں اوے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے ندار مدینے دے سونے دے۔ میں کہا لگ دے تھے جڑی کو فرمائش آئی ہے نبیڑ دیواں، میں اپنی گل مکاواں جلدی۔ گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے ندار مدینے دے، تھی تو مسجد نبوی ویکھی سی، تھی تو مسجد نبوی ویکھی سی، لوٹ
گلیاں اندر ٹر ٹر کے سکیتے ندار مدینے دے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے اللہ تو انہوں لے جائے اللہ سارے انہوں لے جائے اللہ حضرت ڈاکٹر صاحب دی قیادت وچ لے جائے میں تے الحمدللہ انہاں دی قیادت وچ کرے ہاں اللہ تو انہوں لے جائے گلیاں اندر ٹر ٹر کے سکیتے ندار مدینے دے جت مسجد نبوی ویکھی سی لو ٹھر کے میرے سینے دے گلیاں اندر ٹر ٹر کے سکیتے ندار مدینے دے جڑے اللہ دے گھر جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاتم کھندلی سو رب دی خاتم کھندلی دل و حسد بغض تے کینے دے گلیاں اندر ٹر ٹر کے سکیتے ندار مدینے دے ہن تک کئی بولے تے کئی نہیں بولے کوئی گل نہیں بولے تے کوئی گل نہیں پر ہن کنجوسی نہیں چلی میرے نبی دی شان نرالی ہے اما شان فرمایا ہے اور میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قرآن تے آیا ہے میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر حدیث آیا ہے کستوری نالوں آلہ نے کستوری نالوں آلہ نے جو قدر نبی دے پسینے دے گلیاں اندر ٹر ٹر کے سکیتے ندار مدینے دے صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دے ایک پیارے صحابی حضرت اسید بن حضیر رضی اللہ عنہ قرآن پاک نال تعلق بس 2-4 منٹ دے گل مکا دین لگا رحمت کائنات دے صحابی فرماندے رات دا وقت تے میں اپنے گھر دے اندر میرا بیٹا یاکھیاں قریب لیٹے قریب میرا گھوڑا بنے میں اللہ دے قرآن دیاں تلاوت شروع کر دیتیاں 2 روایتاں دے اندر مختلف الفاظ ایک روایت دے اندر سورہ بقرہ پڑھ دے پہنے ایک روایت دے اندر سورہ کاف پڑھ دے پہنے زمین تے نبی پاک دا صحابی قرآن پڑھے آسمانہ تو فرشتے قرآن سننا گئے نے کیسا تعلق ہے اللہ دے قرآن نبی پاک دے یاران دا کیسی محبت نبی پاک نے صلوات و سلام دے یاران دی قرآن دے زمین تے نبی پاک دا صحابی قرآن پڑھے آسمانہ تو فرشتے قرآن سنواتے ایک باری انجویا نا حضرت اسید فرماتے نے میں قرآن پاک دی تلاوت کر رہا سا تو میرے گھوڑے نے خرکت شروع کر دی تھی میں پریشان ہو گیا کتے جانور میرے بیٹے نقصان نہ پہنچا دے تلاوت بند کر دی تھی تے گھوڑے نے حرکت بھی بند کر دی تھی ایک باری 2 باری 3 باری آخر فرماتے نے میں تلاوت بند کر دی تھی تے اپنے گھر تو آسمان وال ویکھیا عجیب جیا صاحبان بڑے وچ بڑیاں سونیاں سونیاں روشنیاں تے کم کمے تے فانوس میں بڑا گران ہویا ایڈا سونا صاحبان تے ایڈیاں سونیاں روشنیاں تے میں اج تک ویکھیاں کوئی نہیں صبح فجر دی نماز نبی پاک دے پیچھے جا کے ادا کیتی سارا واقعہ سنایا آپ فرماتے نے شاید تینوں پتہ ہے او روشنیاں کیویں دیاں سن او کم کمے تے فانوس تے صاحبان کیویں دے سن سونے او دسونا کی سی میرے پیغمبر فرماندے نے او شاید اللہ دے نورانی فرشتے سن تو زمین تے بیٹھ کے رب دا قرآن پڑھ رہا سے آسمان تو فرشتے تیرا قرآن سنواتے آئے سن تو قرآن پڑھتا رہندا حتیٰ کہ دن دا اجالا ہو جاندا مدینے دے لوگ اپنیاں اکھاں نال انہاں فرشتیاں دی زیارت کر لیندے اے میرے پیغمبر دے یاران دا تعلق سی قرآن پاک دے نال اللہ آؤ جڑ جو ویر سونی اللہ دے قرآن نال اپنیاں نسلاں نو جوڑ دیو اللہ دے قرآن نال اپنیاں اولاداں نو جوڑ دیو اللہ دے قرآن نال اے کوئی تعلق کی کام آنا ہے اے کوئی نسبتاں کام آنیاں نے اسی ٹر وی جاواں گے تے ساڈے مرن تو بعد ساڈے پتر قرآن پڑھن گے تے قبر دے اندر اجر مل جائے اور ڈاکٹر پتر
کو ٹائم کوئی نہیں تیری قبر تے جا کے دعا کرن دا، وکیل پتر کو ٹائم کوئی نہیں تیرے واسطے دعا کرن دا، جج پتر دے کو ٹائم کوئی نہیں تیرے واسطے دعا کرن دا۔ اے قرآن دا قاری ہے نا، مصلی تے کھڑا ہو کے قرآن پڑھ دے، اللہ دی قسم ایک ایک لفظ دا اجر جویں قرآن دے قاری نو ملدا ہے ایویں قبر دے اندر لیٹے ہوئے ماں باپ مل دے۔ میں اکثر اپنیاں تقریراں دے اندر کثرت نے اللہ دے قرآن دی تلاوت کرنا، او دی وجہ ہے کائنات دے لوگوں ماپے دنیا تو ٹر گئے نے، انہاں ایسے نظریے نال سانو پڑھایا اسی ٹر جاواں گے، ساڈا پتر قرآن پڑھے گا تے سانو قبراں دے اندر سکون ملے گا۔ اللہ دی قسم اپنی اولاد نو قرآن نال جوڑ دو، پھر دنیا تو ٹر بھی جاؤ گے تے قرآن والی نسبت دا اللہ مول پا دے گا۔ میں اپنی پوری تقریر نو دو جملیاں دے اندر بیان کراں، او تیری نسبتاں دا خیا کرسی اللہ، اللہ دی رحمت نال فقیر دے پڑے ہوئے جملے پورے پاکستان دے گونج دے پے نے، تیری نسبتاں دا حیا کرسی اللہ، تیری نسبتاں دا، تیری نسبتاں قرآن والیاں نسبتاں، تیری نسبتاں دا حیا کرسی اللہ، کیتے جو وعدے وفا کرسی اللہ، کیتے جو وعدے، کیتے جو وعدے، کیتے جو وعدے وفا کرسی اللہ، تیری نسبتاں دا قرآن نو جیڑے سینے لگا گئے، قرآن نو جیڑے سینے لگا گئے، قسم اللہ دی او دنیا تے چھا گئے، قسم اللہ دی او دنیا تے چھا گئے، رفعت بلندی عطا کرسی اللہ، کیتے جو وعدے، کیتے جو وعدے، کیتے جو وعدے وفا کرسی اللہ، تیری نسبتاں دا۔ اور ان تیرا خفات دے نام میرا پیغام تے میری خراجی عقیدت اسلامی عقیدت، قرآن پڑھتا جا اگے بڑھتا جا کاری، قرآن پڑھتا جا اگے بڑھتا جا کاری، جنت دی سیڑھی تو چڑھتا جا کاری، جنت دی سیڑھی، اور حدیث پاک دا ترجمہ، جنت دی سیڑھی، جنت دی سیڑھی تو چڑھتا جا کاری، شاہی مراتب، شاہی مراتب عطا کرسی اللہ، کیتے جو وعدے، کیتے جو وعدے وفا کرسی اللہ۔ اور میں تنو سارے نو بھی شامل کر لینا، اگر جملہ چنگا لگے تے آمین کہہ دینا۔ حق رب دے وعدے نہ شک دی گنجائش، جنتاں چ ملنی سانو رہائش، کوئی انشاءاللہ جنہیں جنہیں جانا ہے کوئی انشاءاللہ۔ اور حق رب دے وعدے نہ شک دی گنجائش، جنتاں چ ملنی، جنتاں چ ملنی، جنتاں چ ملنی سانو رہائش، جنتاں چ ملنی سانو رہائش، شاہی مراتب عطا کرسی اللہ، کیتے جو وعدے وفا کرسی اللہ۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایھا الناس قد جاءتکم موعظہ، قد جاءتکم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين، قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون۔ اللہ صحابہ دی سچی محبت نصیب فرمائے، جویں صحابہ قرآن نال جڑے اللہ سانوں میں جڑن دی توفیق عطا فرمائے۔ صحابہ جیسا ایمان بڑا کچھ سناتا ہے میرا ڈاکٹر صاحب،
دعا ہر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں، دعا ہر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں، دعا ہر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں، کراں میں طواف بج بج کے پیواں زمزم میں رج رج کے، دل دیئے تمنائیں میں اس نو پورا کرے آواں، دعا ہر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں، صفا مروہ تے دوڑا میں ماجی گاڑی راواں، نغایت بے قراری نل ادھر جاواں ادھر جاواں، دعا ہر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں، اٹھاواں کہ کری مزدلفہ تو تے ماراں جا شیطاناں نو، اے سنت ابراہیمی ہے میں اس نو پورا کری آواں، دعا ہر سال گئے میری کہ میں مولا دے گھر جاں، میرے دل دیاں تے زمزم دیاں پیاسانے بھر بھر کے پلا ساکی میں پی پی کے تے ٹھر جاں۔